آج کی محفل میں دو احباب نبی کریم صلی اللہ علیہ وسلم کی بارگاہ اقدس میں جو ہدیہ روانہ کر رہے ہیں، قرآن پاک 1060 مرتبہ ہے، درود پاک 30 کروڑ 41 لاکھ 29 لاکھ اور 15 ہزار ہیں۔ چلو بس جو پڑھے جی اللہ پاک قبول فرمائے جی۔ جی ہاں کر دینا جی۔ دو احباب نے ماشاءاللہ اس شیٹ میں سارا کچھ انہوں نے سمو دیا ہے کہ غریبوں، محتاجوں، بیماروں، پریشان حال، تنگ دست، ضرورت مند، کمزوروں، نافرمان اولاد، جن کے بچے نہیں ہیں ان کو فرما بردار اولاد ہو، جن کے رشتے نہیں ان کے اچھے رشتوں کے انتظام ہو، سب کے لیے دعا فرمائے۔ اور ایک بچی 20 روز سے لاپتہ ہے، اللہ تعالیٰ اس کو خیر خیریت سے اپنے اہل خانہ میں لے کر آئے ہیں۔ پچھلے دنوں ہمیں دو بہت بڑے نقصان ہوئے، ماشاءاللہ 60 سال سے قیام پذیر جناب حبیب صاحب کا وصال ہوا کہ حضرت صاحب کا ہر دور انہوں نے دیکھا، تنگی آسانی والے جتنے بھی دور ہوئے سب حضرت صاحب کے ساتھ ساتھ رہے۔ اللہ تعالیٰ ان کے درجات بلند فرمائے جی۔ اور ہمارے دوست حاجی شفیق صاحب اس دور میں جس وقت 4-5 آدمی ختم خواجگان میں ہوتے تھے، وہ ہوتے تھے صوفی کرم لائی صاحب، شیخ طفیل صاحب، حنیف صاحب، منظور صاحب انکم ٹیکس والے، اور وہ ہے ختم خواجگان، یہ صرف 5 آدمی ہوا کرتے تھے۔ ان کا بھی پچھلے جمعے ادھر ہی جنازہ ہو گیا۔ اور آج حبیب صاحب کے صاحبزادے جنہیں آج 32-33 دن ہو گئے ہیں، ان کا چیلم بھی ہے، ان کے لیے بھی آپ دعا فرمائیں گے۔ اور چورا شریف والے پیر صاحب کا انتقال ہوا ہے۔ بہت سارے اللہ تعالیٰ کے پیارے بندے جلدی جدا ہو رہے ہیں۔ اللہ تعالیٰ ان کے برکات سے مخلوق کو محروم نہ رکھے، اللہ تعالیٰ مہربانی جاری و ساری رکھے۔ لیکن دنیا اچھے لوگوں سے بڑی تیزی سے خالی ہو رہی ہے جی۔ اللہ پاک سب پہ کرم نوازی فرمائے، سب پہ رحم فرمائے جا۔ یاد ہی نہیں دیا جی۔ ماشاءاللہ ہمارے امی جی چچا داد بھائی ہوئے حاجی اسلم صاحب جناب شیخ لطیف صاحب کے بڑے بھائی، اور وہ شوق سے ہر دروس کی محفل پہ لازمی آتے ہیں، عرصوں پر بھی آتے، لیکن یہ تاکید کے ساتھ آتے ہیں۔ اللہ تعالیٰ ان کے درجات بلند فرمائے، اور جو کچھ ذہن سے نکل گئے اللہ تعالیٰ سب پہ کرم نوازی فرمائے، سب پہ رحم فرمائے۔ الحمدللہ رب العالمین، والصلاة والسلام علی سیدنا و شفیعنا و حبیبنا محمد وعلی آلہ واصحابہ اجمعین۔ الہ العالمین مولا کریم درود پاک، قرآن پاک جو ذکر اذکار ہویا مل بیٹھا سب اپنی بارگاہ اقدسی قبول و منظور فرما۔ اس ثواب حضور نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ اقدسی ہدیتاً تحفتاً پیش کرنے الہی قبول فرما لے۔ آپ دے طفیل جمیع انبیاء اکرام، تمام صحابہ اکرام، اہل بیت اطہار، خلفائے راشدین، حضرت صدیق اکبر، حضرت عمر فاروق، حضرت عثمان غنی، حضرت علی المرتضیٰ، حضرت حسنین کریمین، بی بی فاطمہ الزہرا، اصحاب بدر، اصحاب احد، اصحاب حنین، اصحاب کربلا، حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی تمام امت دی اربان و بالخصوص دی ثواب پہنچے۔ الہ العالمین مولا کریم خاندان نقشبندیہ، چشتیہ، قادریہ، سہروردیہ دے بزرگان دین، بالخصوص حضرت غوث العظم گیلانی، حضرت خواجہ معین الدین چشتی اجمیری، حضرت خواجہ عمر شہاب الدین سہروردی، حضرت خواجہ بہاء الدین نقشبند بخاری، حضرت خواجہ مجدد رفسانی، حضرت خواجہ محمد معصوم رضی اللہ عنہ، ساڈے جد اعلیٰ حضرت خواجہ حافظ عبد الکریم صاحب رحمۃ اللہ علیہ، خواجہ عبد الرحمان صاحب رحمۃ اللہ علیہ، ساڈے پیر و مرشد عادی رہنما، ساڈے مقتدا خواجہ محبوب الرحمان صاحب رحمۃ اللہ علیہ، ساڈی والدہ محترمہ، ساڈے مشیرہ، ساڈے برادر اکبر جناب خلیل الرحمان صاحب رحمۃ اللہ علیہ، بالخصوص ثواب پہنچے۔ مولا کریم سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دا صدقہ یا اللہ جنہاں نے نام لے، یا اللہ انہاں دے کرم نوازی فرما دے، جنہاں سانو چھوڑ کے تیری بارگاہ چ حاضر ہو گئے، یا اللہ انہاں دی قبراں نو روشن و منور فرما دے، انہاں دے درجات بلند فرما دے، حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم دا قرب نصیب فرما دے، حضور دی نظر رحمت عطا فرما دے،
یا الہ العالمین مولا کریم اپنی بخشش تے اپنے نور دے نال انہاں دی قبراں نوں روشن و منور فرما دے یا اللہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم صدقے انہاں نوں آسانی عطا فرما دے حضور سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دا صدقہ ساڈے بھی گناہ معاف فرما دے ساڈیاں غلطیاں دی درگزر فرما دے ساڈے بھی صغیرہ و کبیرہ گناہ معاف فرما دے مولا کریم اج بندش تو بعد ساڑھے دوست احباب بڑے عرصے بعد تشریف لائے یا اللہ انہاں دا آڑا قبول فرما دے انہاں دے اپنا فضل و کرم فرما دے رحمت فرما دے مولا کریم ساریاں تدبیراں کرنیاں ساریاں سالیاں جوڑ کر لیں لیکن یا اللہ پاک بے بس ہوگی انسانی ہے یا اللہ پاک تو ہی فضل و کرم فرما دے تو پیدا فرمانے والا ہے یا اللہ تو اسباب پیدا فرمانے والا ہے تو آسانیاں عطا فرمانے والا ہے یا اللہ پاک اس بلا نو دور فرما دے یا اللہ اس مصیبت تو جان چھڑا دے یا اللہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم صدقہ جڑے بیمار ہیں انہوں نے شفا عطا فرما دے مولا کریم جڑے صحیح نہیں یا اللہ انہوں دی حفاظت فرما دے یا اللہ پاک انسان کو اپنی قدر محسوس ہوگی اپنے قد و قامت محسوس ہوگی یا اللہ پاک جو کچھ ہے تیری جناب ہی چاہیں جو کچھ آنا ہے تیرے کرم دے نال آنا ہے یا اللہ تیری بارگاہ سوال کر رہے ہیں یا اللہ ساڑھے سوال قبول فرما لیں سانو عافیت عطا فرما دیں ساڑھے بیماراں نو صحت عطا فرما شفا کاملہ عطا فرما ظاہری و باطنی بیماریاں تو شفا عطا فرما جسمانی و روحانی بیماریاں تو شفا عطا فرما مولا کریم نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صدقہ سانو امن نصیب فرما عافیت عطا فرما یا اللہ ساڑی دستگیری فرما دے ساڑی پشت پناہی فرما دے نفس و شیطان دے شر تو محفوظ رکھے ظالمین حاسدین دے شر تو محفوظ رکھے اپنا ذوق و شوق اپنی محبت اپنی معرفت نصیب فرما حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نسبت عطا فرما دے سرکار دے دسے رستے دے چلن دی توفیق عطا فرما حضور دا اسوہ حسنہ پرانے دی توفیق عطا فرما یا اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی محبت دے نال ساڑے سینیاں نو منور فرما دے یا اللہ حضور دی محبت ساڑے دلاں دا چین بن جاوے یا اللہ حضور سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے در دی بار بار حاضری نصیب فرما دے یا اللہ اپنے پیارے کار دا دیدار نصیب فرما دے اپنے غیب جو اسباب پیدا فرما مولا کریم اپنے غیب جو اسباب پیدا فرما یا اللہ حرمین شریفین دیا رونقاں نو بحال فرما دے یا اللہ پاک کو دوبارہ رونقاں بحال فرما دے یا اللہ ساڑیاں مسجداں نو آباد فرما دے یا اللہ ساڑے سینے اپنے ذکر دے نال اپنے شکر دے نال روشن و منور فرما دے یا اللہ پاک نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صدقہ یا اللہ تیرے محبوب بندے دے رستہ سی اور رستہ سانو عطا فرما دے یا اللہ جس طرح انہیں زندگی گزاری سانو اس طرح زندگی گزارن دی توفیق عطا فرما دے الہ العالمین مولا کریم بے اولادان اولاد نرینہ نیک صالح عطا فرما صاحب اولاد نو نیک فرما دے والدین دی اکھاں دی ٹھنڈک بڑھا دے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا پکا تے سچا غلام بڑھا دے یا اللہ رزق کی برکت عطا فرما جو عطا فرمایا اسی برکت عطا فرما یا اللہ قناعت والی دولت عطا فرما دے یا اللہ رزق حلال فراخ طیب نصیب فرما دے قرض دی ذلت و محفوظ رکھیں الہ العالمین جڑے مبتلا انہوں نے جانت و دستگیری فرما دے غیب جو اسباب پیدا فرما دے یا اللہ ساڑھے اس پیارے ملک دی حفاظت فرما دے اندرونی و بیرونی دشمنوں تو محفوظ رکھ جڑے ظالمین عزت درپین انہوں کلا و کما فرما دے مولا کریم سانو نظام اسلام عطا فرما نبی پاک صلی اللہ علیہ وسلم والا پیارا نظام عطا فرما یا اللہ رائے و رعایا نو اسلام دے کار بند فرما دے یا اللہ نیک حکمران عطا فرما تقوی والے حکمران عطا فرما دے یا اللہ اپنے خوف والے حکمران عطا فرما یا اللہ رعایا دا درد رکھن والے حکمران عطا فرما دے یا اللہ ساڑھے گناہ معاف فرما دے ساڑھیاں غلطیاں دور فرما دے یا اللہ ساڑھیاں غلطیاں دور فرما دے یا اللہ ساڑھے تے رحم فرما دے ساڑھیاں اولاداں تے رحم فرما دے ساڑھے دوست احباب تے رحم فرما دے حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی تمام امت تے رحم فرما دے حضور دی تمام امت دی مغفرت فرما دے حضور دی امت تو یا اللہ پاک صدمے دور فرما دے
یا اللہ کشمیر والیاں تے کرم نوازی فرما، اور اردن والیاں تے کرم نوازی فرما، یمن والیاں تے کرم نوازی فرما، شام والیاں تے کرم نوازی فرما، یا اللہ جتنے بھی جو تکلیف ہی چاہیے یا اللہ انہیں تکلیفاں دور فرما دے، الہ العالمین انہیں تکلیفاں دور فرما دے، انہیں دی غیب وچوں مدد فرما دے، یا اللہ غیب وچوں انہیں دی مدد فرما دے، الہ العالمین مولا کریم اسی عاجز و ناتواں، یا اللہ تیری مدد دے سوا کچھ بھی نہیں ہے، یا اللہ غیب جو ساڑی مدد فرما دے، یا اللہ غیب جو ساڑی مدد فرما دے، ساڑی دستگیری فرما، ساڑی پوش پناہی فرما دے، مولا کریم سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دا صدقہ ساڑی مسجد آباد فرما دے، ساڑی زبانہ تے بھی ذکر جاری فرما دے، زبانہ تے بھی شکر جاری فرما دے، یا اللہ ساڑے دلوں بھی ذاکر بڑھا دے، الہ العالمین ساڑے دلوں تے بھی ذکر جاری فرما دے، یا اللہ کلمے تے ثبات عطا فرمائیں، کلمے تے موت عطا فرمائیں، کلمے تے حشر فرمائیں، حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے چنڈے تلے جگہ عطا فرمائیں، حضور دے لواء الحمد تلے جگہ عطا فرمائیں، حضور دے پیارے ہتھاں نال حوض کوثر دا پانی نصیب فرمائیں، حضور دی شفاعت کبریٰ نصیب فرمائیں، مولا کریم حضور دی شفاعت کبریٰ نصیب فرمائیں، یا اللہ ساڑے دا رحم والا برتاؤ فرمائیں، فضل و کرم والا برتاؤ فرمائیں، بخشش والا برتاؤ فرمائیں، یا اللہ پاک ساڑا اج بھی چنگا فرما دے، ساڑا کل بھی چنگا فرما دے، یا اللہ پاک تو مہربانی فرمانے والا ہے، بغیر غرض دے عطا فرمانے والا ہے، تیری بارگاہ دست سوال دراز کر کے بیٹھے ہیں، یا اللہ سب دیاں مراداں پوریاں فرما دے، یا اللہ سب دیاں حاجتاں پوریاں فرما دے، سب دیاں نیک دلی خواہشات پوریاں فرما دے، یا اللہ سب تے فضل و کرم فرما دے، سب تے رحمت فرما دے، اللہم بارک لنا فی اموالنا و اجسادنا و ارواحنا، اللہم کن لنا ولیا فی الدنیا والآخرہ، توفنا مسلما و الحقنا بالصالحین، اللہم یا حل المشکلات ساحل اشکالنا وقف مہماتنا وآت منیاتنا بحرمت سید الابرار علیہ الصلاۃ والسلام، اللہم یا عظیم السلطان یا قدیم الاحسان یا دائم النعم یا باسط الرزق یا واسع العطایا یا دافع البلایا یا مجمل السر یا خفی اللطف یا لطیف الصنع یا حلیم لا یعجل یا جواد لا یبخل، اقض حاجاتنا برحمتک یا ارحم الراحمین، وصلی وسلم وبارک علی سیدنا و شفیعنا و حبیبنا محمد وعلی آلہ و اصحابہ اجمعین برحمتک یا